بسم الله الرحمن الرحيم. اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم آلا اے۔ وقالوا كونوا هودا أو نصارى تهتدوا قل بلى ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. تاں انہاں آکھیا، یہودی یا نصرانی بن جاؤ، تسیں ہدایت پا جاؤ گے۔ اے نبی، تسیں فرما دیو، نہیں، اساں ملت ابراہیم تے آں، جیہڑا یکسو مسلم سی، تاں اوہ مشرکاں وچوں نہیں سی۔ قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. مومنو، آکھو، اسیں اللہ اتے ایمان لیائے، تے اوہدے تے ایمان لیائے جیہڑا ساڈے ول اتاریا گیا، تے جیہڑا ابراہیم تے اسماعیل تے اسحاق تے یعقوب تے اوہدی اولاد دی اولاد ول اتاریا گیا، تے جیہڑا موسیٰ تے عیسیٰ نوں دتا گیا، تے جیہڑا نبیاں نوں اوہناں دے رب ولوں دتا گیا، اسیں اوہناں وچوں کسے اک وچکار فرق نہیں کردے، تے اسیں اوہدے ہی فرمانبردار ہاں۔ فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. فیر جے اوہ اس ورگی چیز تے ایمان لیاؤن جیس تے تسیں ایمان لیائے، اوہ تاں بلاشبہ اوہ ہدایت پا گئے، تے جے اوہ منہ موڑ لین تاں بے شک اوہ ہی مخالفت وچ نیں، تے چھیتی اللہ تینوں اوہناں توں کافی ہو جاوے گا، تے اوہی سب کجھ جانن آلا اے۔ صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. اللہ دا رنگ، تے رنگ وچوں اللہ توں چنگا کون اے؟ تے اسیں اوہدی بندگی کرن آلے ہاں۔ قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. اے نبی، آکھ دیو، کیہ تسیں ساڈے نال اللہ بارے جھگڑدے ہو، حالاں اوہی ساڈا وی رب تے تہاڈا وی رب اے، تے ساڈے لئی ساڈے عمل نیں تے تہاڈے لئی تہاڈے عمل، تاں اسیں اوہدے ہی واسطے مخلص ہاں۔ أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون. کیہ تسیں کہندے ہو پئی، بے شک ابراہیم تے اسماعیل تے اسحاق تے یعقوب تے اوہدی اولاد سب یہودی یا نصرانی سن؟ آکھ دیو، تہانوں بہتا پتہ اے یا اللہ نوں؟ تے اوہدے توں وڈا ظالم کون اے جنے اوہ گواہی لکائی جیہڑی اللہ دی طرفوں اوہدے کول اے؟ تے تسیں جو عمل کردے ہو، اللہ اس توں ہرگز غافل نہیں۔ تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. اوہ اک امت سی جیہڑی لنگھ گئی، اوہدے لئی اوہ ہے جو اس کمایا، تے تہاڈے لئی اوہ جو تسیں کمایا، تے جو اوہ عمل کردے سی، تہاڈے کولوں اوہدے بارے نہیں پچھیا جاوے گا۔